شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جے، تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جے۔ جی پیاریو، کی حال چال نیں جناب؟ السلام علیکم۔ مالک تہاڈے تے اپنا خاص کرم کرے، جیوندے وسدے رہو۔ اللہ اگے دعا ہے کہ مالک کدے تہانوں تتی وا نہ لاوے۔ جناب، پروگرام میری اکھ نے جیویں تکیا لے کے تہاڈی سیوا چ حاضر ہاں، اور ہمیشہ دی طرح ساڈی ایہہ گزارش ہوندی ہے کہ جناب، پروگرام دے حوالے نال ساڈے نال محبت کریا کرو، اس نوں لائک کریا کرو، شیئر کریا کرو اور چینل جیہڑا ہے اس نوں سبسکرائب کریا کرو تاکہ پروگرام دا سلسلہ اگے ودھے اور ہر ساڈی نویں توں نویں ویڈیو جیہڑی ہے اوہ تہاڈے تک پہنچے۔ پروگرام میری اکھ نے جیویں تکیا اور ایہدے وچ سلسلہ ہے کتاب رنگ۔ جناب، اج اسی جیہڑی کتاب تہاڈی سیوا چ لے کے حاضر ہوئے ہاں، جیہڑی شخصیت دے بارے اسی اج ڈسکس کرنا ہے، کمال خوبصورت شخصیت سن۔ پیاریو، جدوں ایہہ پچھلی صدی جیہڑی ہے، جدوں اپنے اخیر نوں پہنچ رہی سی، مطلب کہ 1998، 99، ایہہ والا جیہڑا دور سی، اس دور وچ اک خوبصورت کتاب جیہڑی ہے، پندھ اجے نہیں مکیا، اوہ جناب ادب دے آسمان تے کسے جناب چند دے وانگوں چمکی، اور اوہدے لفظ جیہڑے آ، اور ایہدا جیہڑا شعری نک سک آ جناب، اوہدے تشبیہات، کنائے، اشارے، رمزاں، علامتاں بڑیاں ہی نویکلیاں سن۔ اور اوہدیاں جیہڑیاں سوچاں سن، جیویں میں اگے عرض کر رہیا سی کہ اوہدے لفظ، اس کتاب وچ موجود سوچاں تے ستاریاں وانگوں جناب ادب دے امبر تے جیہڑیاں جناب چمکیاں، اور انہاں دیاں انہاں لشکاں نے، انہاں کرناں نے، انہاں ریشماں نے پورے پنجاب نوں جناب اپنے کلاوے چ لے لیا۔ اور خوبصورت شاعر جیہڑا آ، اوہ اوہدے ول، اوہدے چاہنے والے کھچے چلے گئے۔ لوک اوہدے نال بڑی محبت کردے سی۔ جناب، ایسا خوبصورت شاعر۔ اسی جناب، اوہ ٹائم جیہڑا ہے، خاص کر اسی بڑے رشک کردے ہوندے سی انہاں تے، جدوں اس ویلے دے سر کڈھویں تے استاد شاعر جناب رؤف شیخ، سلیم کاشف، یونس ساکر اور اس طرح دے جیہڑے بڑے بڑے لوگ ہے، تنویر بخاری صاحب، امین خیال صاحب، ایہہ شاعر انہاں دیاں سنگتاں ماندے ہوندے سن اور سانوں بڑا اچھا لگدا سی۔ کیا مطلب خوبصورت پرسنالٹی اس شاعر دی۔ ایہہ نارووال دا چن پتر، یقین کرو، کسے فلمی ہیرو دی طرح بڑا ہی خوبصورت اور اپنیاں گلاں گلاں نال لوکاں دے دل موہ لیندا سی۔ فیر اک وچ ایسا ٹائم آیا، اونج تے 1997، 98 توں لے کے 2009-10 تک لاہور میری آواجاہی وی انج ہی رہی، جیویں میں سمجھدا سی وی لاہور، لائلپور میرا گھر ہے تے فیر دوجا گھر جیویں لاہور ہی ہو گیا۔ ہفتے چ دو دو چکر، تن تن چکر، کدی گھمن صاحب دے کول، کدی پال صاحب دے کول، کدی جناب اقبال زخمی صاحب ہوراں کول، انہاں دے بیٹے ارشد اقبال کول۔ مطلب جنیاں وی اوتھے سنگتاں جڑدیاں سن، جنے مشاعرے ہوندے سن، کانفرنساں ہوندیاں سن، کوشش کریدی سی وی زیادہ توں زیادہ اوتھے جیہڑی ہے شرکت انہاں چ ہووے۔ تے جناب، ایہہ اس توں بعد وچ اک فیر ظاہر ہے، حیاتی دے نال نال بندے دے جیہڑے آ رجھاں جیہڑیاں ودھ جاندیاں وا، ٹائم بعض اوقات نہیں وی ملدا۔ اسے طرح ہی زاہد صدیقی صاحب وی، مینوں لگیا کہ لاہور توں باہر یا نارووال توں باہر گھٹ جاندے رہے انہاں دناں چ، سو ساڈی میل ملاقات نہ ہوئی۔ لو جناب، فیر آیا اوہ ٹائم کہ اک دن ارشد منظور جی ہوراں، مشتاق قمر جی ہوراں اور ڈاکٹر عباد نبیل شاد ہوراں اک بڑی خوبصورت نشست میرے آنر چ لاہور الحمرا چ رکھی۔ ایہہ 2000 غالباً 24 دا کوئی آخری دن ہی چل رہیا سی تے میں جناب ایتھوں اپنے یاراں بیلیاں نال جس ویلے الحمرا پہنچیا تے میرے جان توں پہلے جیہڑی خوبصورت شخصیت میرے انتظار وچ سی، میری اڈیک وچ سی، اپنیاں جناب باہواں کھول کے میرا سواگت کرن لئی کھڑی سی، اور اوہ اوہی شاعر ہے جنہاں دا اسی ذکر کرنے والے ہاں، مطلب زاہد صدیقی۔ جناب، جس ویلے میں زاہد صدیقی نوں ملیا اور پہلی وار تے انج لگیا کہ میں انہاں نوں تھوڑا پچھاننا مشکل ہو گیا۔ اوہ زاہد صدیقی جیہڑا کسے فلمی ہیرو دی طرح نظر آؤندا سی، اوہ زاہد صدیقی صوفی زاہد صدیقی ہو گیا سی۔ انہاں دا پہناوا، انہاں دی شخصیت، اور لگ رہیا سی کہ یار میں کسے فلمی ہیرو نال نہیں، میں بلھے شاہ دے، میں شاہ حسین دے، پیر وارث شاہ دے، میں بابا فرید دے، میں خواجہ فرید دے کسے چیلے نوں مل رہیا، خواجہ فرید دے کسے بالکے نوں مل رہیا جناب۔ تے فیر مڑ ملنیاں ہوئیاں تے جناب جپھیاں پئیاں تے میرے کن وچ ہولی جی زاہد صدیقی کہن لگے، "سرمد، تینوں یاد اے کہ آپاں 25 ورھے بعد مل رہے آں؟" ایہہ گل سن کے میں حیران ہو گیا، ہکا بکا رہ گیا کہ ٹائم کنی مطلب سپیڈ نال جیہڑا اے گزر گیا۔ تے فیر اوتھے یاراں بیلیاں وچ ای اوہناں مینوں اک کتاب کڈھ کے دتی کہ یار، ایہہ اوہ کتاب اے جیہڑی کئی سالاں توں میں سنبھال کے تیرے واسطے رکھی ہوئی سی، پندھ اجے نہیں مکیا۔ جی جناب، کتاب پندھ اجے نہیں مکیا، خوبصورت کتاب۔ اور جناب، ایہہ کتاب دا ناں ای اتنا خوبصورت اے، مطلب کہ سفر اجے مکیا نہیں، اجے شاعر تر و تازہ اے، اجے شاعر متحرک اے، اجے شاعر دے اندر کجھ نہ کجھ کردے رہن دا جذبہ اے۔ ویسے وی ویکھو نا، جس ویلے اسی ایہہ سمجھیے بھئی ساڈا سفر تے ہن گیا مک، اسی ہو گئے مکمل، تے ساڈے جیہا نہیں کوئی ہور، تے اس ویلے انسان ہمت ہار کے تے ڈھیری ڈھاہ کے بہہ جاندا اے۔ تے کجھ اوہ مطلب اوہدے اندر جیہڑے جتن آ، کوشش آ، ادھم آ، اوہ ختم ہو جاندے نیں۔ انسان اس طرح ادھمی نہیں رہندا۔ اس لئی پندھ جیہڑا اے اوہ کدے وی نہیں مکنا چاہیدا، انسان نوں ٹرے رہنا چاہیدا۔ اور میں محسوس کیتا کہ زاہد صدیقی صاحب اج وی اسے طرح ای تر و تازہ نیں، اسے طرح ای ادھمی نیں۔ اج وی نارووال اور لاہور دیاں محفلاں وچ جناب اوہناں دی مانتا اے، لوک اوہناں نال محبت کردے نیں۔ اور اج وی جناب خوبصورت شاعری، نظماں، غزلاں، نعت، حمد لکھدے رہندے نیں اور دوستاں وچ اوہناں دی اک مقبولیت اے، اک خاص مقام اے۔ اور جناب، ایہہ کتاب جیہڑی پندھ اجے نہیں مکیا، یقین کرو، ایہہ مطلب ویکھن نوں تے ظاہر اے 1999 دے وچ ایہہ کتاب چھپی اے، 1999 چ۔ اور اس کتاب نوں جناب ادارہ پنجابی زبان تے ثقافت نے چھاپیا اور آغا نثار جی ہوراں نے اس کتاب the title بنایا۔ 136 اس کتاب دے صفحے نیں اور ایہدے نال نال اس کتاب تے بہت ای منے پرمنے جیہڑے شاعر ادیب نیں، اوہناں نے اپنے وچار سانجھے کیتے آ۔ 1999 چ چھپی جان والی کتاب دا مطلب اے کہ اج اس کتاب نوں 25، 26 سال ہو گئے۔ میری اپنی رائے ایہہ وے کہ کتاب کدے وی پرانی نہیں ہوندی، کتاب ہمیشہ نویں رہندی۔ اگر کوئی کتاب اگر پرانی ہووے تے اوہ ہوندی پرانی اے۔ وارث شاہ اج وی نواں اے، شاہ حسین اج وی نواں، غالب، میر اج وی نویں نیں، کدے پرانے نہیں ہوئے۔ تے اسے طرح ای میرا ویر زاہد صدیقی، اوہناں دا جو شاہکار اے، پندھ اجے نہیں مکیا، اوہ اج وی تازہ اے۔ بالکل خوبصورت، کھڑدے گلاب ورگا۔ اور جناب، اس طرح کر کے جیویں پہلے توڑ دی شراب نہیں ہوندی، انج کر کے۔ تے اگر ایہہ پرانی وی اے، مطلب اپنے سمیں دے اعتبار نال 25 سال پرانی اے، تے پرانی شراب دا جناب اپنا ای کوئی سواد ہوندا اے، ایہہ تے کوئی شرابی دس سکدا اے۔ تے لو جی، زاہد صدیقی صاحب دی کتاب دے وچ نظماں وی شامل نیں، غزلاں وی شامل نیں، اور کیا بات اے، اوہناں دی اک اک نظم جیہڑی اے، اک اک نظم، یقین کرو، اوہ اک ایسے وکھرے مضامین نیں اوہناں دی نظماں دے وچ کہ انسان اک حیرت وچ مبتلا ہو جاندا اے۔ چھوٹیاں چھوٹیاں نظماں، منیر نیازی توں بعد وچ جیہڑے چند لوکاں نے چھوٹیاں چھوٹیاں نظماں لکھیاں اور بڑے بڑے پیغام دتے آ، محبت دے پیغام، سانجھ دے پیغام، ایکتا دے پیغام، لوکاں نوں انسانیت دا درس دتا اے، اوہناں شاعراں وچ اک نام زاہد صدیقی دا وی اے۔ لو جی، زاہد صدیقی صاحب دیاں، جیویں میں عرض کر رہیا سی کہ چھوٹیاں چھوٹیاں نظماں اور بڑے وڈے وڈے پیغام، بڑی آفاقی سوچاں۔ تے نظماں سنو جناب اوہناں دیاں دو چار، کہ مضمون تے ویسے کافی لمیرا اے، بہت لمبا اے، لیکن میں اس نوں مختصر کر کے تہاڈی سیوا چ پیش کر رہیا۔ اگر اس مضمون نوں تسی تفصیلی پڑھنا اے تے کتاب جیہڑی میری اکھ نے جیویں تکیا، ایہنوں ضرور پڑھو۔ تہانوں ایہہ کتاب زاہد صدیقی کولوں وی مل سکدی اے، میرے کولوں وی مل سکدی اے، PDF دی شکل وچ وی مل سکدی اے، اور اوہدے وچ تسی زاہد صدیقی دے حوالے نال ایہہ جیہڑا مضمون اے، ایہہ ڈیٹیل نال پڑھ سکدے او۔ لو جی، نظماں دی گل ہو رہی سی۔ نظم سنو، پتھر دل۔ پتھر دل دے سارے جذبے پتھر سن، میرے پیار دے شیشے نے تے ٹٹنا ای سی۔ اگلی نظم سنو، درویشی۔ ایہدے وچ اک آفاقی پیغام اے، اک بڑا پیغام اے کہ درویشی لئی بادشاہاں نوں تخت نیں چھڈنے پیندے، پر تختاں لئی اج توڑی درویشی کسے نہیں چھڈی۔ مطلب، جنے جو درویش ہوئے آ، صوفی ہوئے آ، جنہاں دی جڑت رب سائیں دے نال آ، اوہناں شاہیاں نوں ٹھوکراں تے ماریاں، پر کسے درویش نے اج تائیں اپنی جیہڑی اوہناں دی اپنی دنیا، جیہڑی اوہناں دی اپنی سلطنت تے بادشاہت ہے، جیہڑی اوہناں دی اپنی سلطنت ہے، اوہدے لئی کدے کسے درویش نے، جیہڑی ہے کسے بادشاہی لئی اپنی بادشاہی، اپنی درویشی نہیں چھڈی۔ جی جناب، اگلی نظم سنو، بڑی خوبصورت نظم ہے، غور تے کر۔ بولن والیا، بولی جانا ایں، غور تے کر، کن تے ہے نیں لوکاں دے، پر سندے نہیں۔ بولن والیا، بولی جانا ایں، غور تے کر، کن تے ہے نیں لوکاں دے، پر سندے نہیں۔ اگلی نظم سنو، نظم ہے امرت۔ بے مقصد جو جیندے نیں، امرت کاہدوں پیندے نیں؟ اسے طرح نظم بلھے وانگوں، ذرا دیکھو کہ گھنگرو بن کے بلھے وانگوں کیہڑا یار منائے، جھلا وی اکھوائے۔ ایہہ اوہ بڑیاں خوبصورت نظماں نیں جنہاں نوں، مطلب، پہلی وار جدوں بندے دی نظر پیندی ہے، سندا ہے بندہ یا پڑھدا ہے بندہ، یقین کرو، اک خاص کیفیت بن جاندی ہے بندے دی، اور بندہ حیران ہو جاندا ہے کہ یار، چند مصرعیاں وچ، دو چار مصرعیاں وچ کتنی خوبصورت جیہڑا ہے بات کر دتی ہے، کتنا بڑا پیغام جیہڑا ہے اوہ دتا ہے۔ اچھا، اک ہور جیہڑی نظماں دے وچ زاہد صدیقی دے ہاں، بغیر کسے، مطلب، اوہ مذہب یا کسے فرقے یا ایداں دے جیہڑا ہے ونڈ ہوندی ہے نا، خانے ہوندے آ، ایہدے رولے توں، اس توں ہٹ کے، اس توں مطلب اچا ہو کے سوچیا زاہد صدیقی نے کہ جنے اوہناں دے ذہن وچ جیہڑے وڈے لوک آئے آ، جو وی جنہاں نوں اوہناں نے محسوس کیتا کہ وڈیاں سوچاں دے حامل سن، اوہناں لئی وی اوہناں نے نظماں لکھیاں۔ جیویں اک لیڈی ڈیانا دے حوالے نال نظم دیکھو کہ نہ اوہ ہیر سیالاں دی سی، نہ گجرات دی سوہنی۔ نہ اوہ ہیر سیالاں دی سی، نہ گجرات دی سوہنی، فیر وی اوہدے حسن دے چرچے جگ تے ہر تھاں ہوئے، اوہدی موت تے دنیا والے ڈھاہیں مار کے روئے۔ مطلب، دیکھو کتنی اک خوبصورت نظم جیہڑی ہے، اک سانجھی ہے ساری۔ جیویں مینوں لگے جیویں نا اک منٹ لئی جیویں زاہد صدیقی پوری دنیا دا شاعر۔ شاعر ویسے وی سانجھا ہوندا ہے، محبتاں ونڈن والا ہوندا ہے۔ اور استاد نصرت فتح علی دے حوالے نال کتنی خوبصورت نظم ہے۔ اپنے سر سنگیت دے راہیں دل دے دیپک روشن کر کے ٹر گیا جیہڑا، ہن کدے اس مڑ نہیں آؤنا، پر اس دل وچ وسدا رہنا۔ مطلب، ایہہ وی اک نصرت صاحب دے نال محبت دے حوالے نال بڑی خوبصورت نظم ہے۔ جیویں میں عرض کر رہیا سی کہ مضمون نوں اگر تسی تفصیل نال، ڈیٹیل نال پڑھنا تے اس کتاب دا مطالعہ جیہڑا ہے بہت ضروری ہے۔ اسی سلسلہ اگے ٹورنے آں۔ تے نظم دے نال نال زاہد صدیقی دے ہاں غزل وی بڑی خوبصورت ہے اور بڑی ہمیشہ اوہدے چ اک تر و تازگی ہے اور پڑھنے والے نوں، سننے والے نوں اپنے ول کھچدی ہے۔ کتاب دا مڈھ جیہڑا نا حمدِ باری تعالیٰ توں زاہد جی بنھدے نیں اور ویکھنا کہ کس خوبصورت انداز نال۔ تے دل وچ لکھاں ارمان ربا میریا، کدے ہسان تے روان ربا میریا۔ شاعری دا فن نالے عقلاں تے شکلاں، کیتے نیں توں بڑے احسان ربا میریا۔ اس طرح نعت دے حوالے نال اوہناں نے لکھیا۔ کتے ہور چیز دسدا جاواں کہ اوہناں دی آواز وی بڑی اچھی ہے اور نعت نوں خود بہت مزہ لے کے پڑھدے نیں، سننے والے وی اس طرح دی کیفیت وچ مبتلا ہو جاندے نیں۔ ہر اک دے لئی مثال ہے اسوہ حضور دا۔ ہر اک دے لئی مثال ہے اسوہ حضور دا۔ وجدا اے عرش فرش تے ڈنکا حضور دا۔ دل نوں ملے سکون تے اکھیاں نوں تازگی، شافع ہے ہر مریض لئی روضہ حضور دا۔ اور جناب، اس توں علاوہ بے شمار خوبصورت غزلاں اور دے ون سونے شعر، جنہاں نوں اک واری بندہ پڑھے تے اوہ فیر ہمیشہ اس نوں یاد ہو جاندے نیں۔ کجھ شعر تہاڈی نذر کر رہیا واں۔ فائدے ہون یا ہون خسارے بھل جانا واں، کون کی آہندا اے میرے بارے بھل جانا واں۔ صدق اے پکا بھاویں پندھ اجے نہیں مکیا، منزل آپ آ ساتھ سہارے بھل جانا واں۔ عشق چناویں کچیاں تے جو تردے نیں، پکے صدق یقینوں مول نہ ہردے نیں۔ انج یاداں نے لایا اگے، رات نوں میری اکھ نہ لگے۔ تے جس دے متھے دکھ جراں گے، تیریاں راہواں تکدے راہاں گے۔ یاد اے تینوں اوہ وی ویلا، آہندا سی اک ساتھ مراں گے۔ ڈاڈھے ہتھ مہاراں اوہنوں کی آکھاں، لنگھدیاں جان بہاراں اوہنوں کی آکھاں۔ اس طرح ہور وی ایہہ شعر جیہڑے نیں، اوہ زاہد صدیقی صاحب ہوراں دے یاد رکھن والے نیں۔ یقین کرو، اک اک شعر جیہڑا ہے نا جی، اوہ جیویں نویں لکھاریاں نوں وی رستے دکھا رہیا ہے اور سانبھن جوگ وی ہے، یاد کرنے والا وی ہے۔ اور اوہناں وچ جیہڑے ون سونے، بے شک ایہناں دی شاعری غزل دے حوالے نال ہووے یا ایہناں دی نظماں ہون، ایہناں دے جیہڑے مضمون نیں بڑے دوسریاں توں بڑے ہٹویں نیں، بڑی اوہناں چ وکھریواں ہے، بڑی نویکلتا ہے اور بندہ حیران رہ جاندا ہے۔ اور میری گزارش ہے کہ زاہد صدیقی نوں لازمی زندگی تہانوں ویہل دیوے تے زاہد صدیقی نوں لازمی پڑھو۔ پندھ اجے نہیں مکیا، ایہہ خوبصورت کتاب ہے۔ شعری پراگا ہمیشہ جیوندیاں رہن والا، سدا بہار۔ اور پنجابی ادب دے کھیتر وچ ایہہ کسے چن وانگوں لشکدا ہے۔ مالک زاہد صدیقی نوں اور اوہناں دیاں شعری کاوشاں نوں، اوہناں دیاں محبتاں نوں ہمیشہ سلامت رکھے۔ اوہ انج ہی اپنی منزل ول رواں رہن، ٹرے رہن۔ اور ایہہ سفر جیہڑا ہے، اوہ کہہ رہے نیں کہ پندھ اجے نہیں مکیا، ایہہ جاری رہوے اور سفر جاری رہے گا تے اس طرح دے خوبصورت شعری مجموعے سانوں ملدے رہن گے۔ رب تہانوں وی سلامت رکھے، رب زاہد صدیقی نوں وی سلامت رکھے۔ یقین کرو، زاہد صدیقی اک بہت بڑا شاعر اور اک انملا یار۔ آخر تے میری تہاڈے اگے ہمیشہ دی طرح بینتی ہے کہ پروگرام چنگا لگے تے ایہدے حوالے نال اپنی رائے ضرور دیو اور کمنٹس ضرور کرو، پروگرام نوں لائک کرو، چینل نوں، مطلب اس پروگرام نوں شیئر کرو اور چینل نوں سبسکرائب کرو تاکہ پروگرام اگے ودھے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ اللہ سوہنے۔